بس کر، توں اج کسے ہور دا سننا ہوسی تاں۔ تہاڈے چا گل آندی نا شک کرن والی، تے تہاڈے ورگا پار وی۔ شک کریندی آں، چنگا کریندی آں۔ تے شام دا گھر آ، تینوں میں دسیندی آں بھئی توں کیہڑے کیہڑے چھوہراں نال گل کرینا۔ اینوں میں کیویں سمجھاواں تے کیویں نہ سمجھاواں؟ واہ۔ ایندے تے مڈو۔ واہ بھائی واہ، ہیں؟ اے دس او، ہاں۔ ایدے تول تاں ہن انج ہویا کھلا ایں، جیویں تیرے ساہ ساتھی تو اج یار، اے تے مینوں دل یوسف دس او۔ ہاں۔ اے سوانیاں جیہڑیاں ہیں، اے چھت دتا تے تیوں لت ہر ویلے رکھی رکھدی۔ جیہڑی عورت ہے نا، ہاں۔ اے تے جیہڑی فطرت ہے نا، ہاں۔ او پہلے ہے ہی شک۔ اللہ، جیہڑی پوزیشن میں ویہدا پیا نا، ہاں۔ جس ویلے تے دل آندا میں شادی دے نیڑے ہی نہ آواں۔ تے مڑ جس ویلے تلا بہہ تے رونا نا، اس ویلے آنا، چلو، تو اے ہنجو پونجھن والی تو ہونی چاہیدی۔ کلا رکھ وی نہیں چنگا لگدا۔ اے بلاں خدا دی۔ او تھیوں۔ زندگی نویں شروع ہوندی ہے، جے بندہ شادی کرے، ہم سفر چنگا ہووے۔ لیکن اک میری گھر دی پتہ کی ہے، مینوں وی پتہ ہے، میں اس توں کیوں ڈردا، یا کیوں محلے ایویں حال حال واڑ گواڑ نوں کو سناون دا فائدہ؟ میاں بیوی راضی تاں کی کرے گا قاضی؟ شامی میں اینوں منا لینا، کی ہے، جٹ دا جٹ بول بیٹھی۔ اچھا، ہک گل دس، جیہڑا واجد نہیں؟ ہاں، ہاں، ہاں۔ اوہدے گھر دی ماہ نور ڈٹھی ہوئی؟ ہن کی؟ او نہیں شک شبہ کردی کوئی وی؟ ہاں۔ میرا دل اونوں پٹو پا لواں۔ تدی تاں آپس وچ لاڑی پوسیں نا۔ ویکھیں۔ ہیں؟ مرا نہ دیویں میں تانوں۔ ہیں؟ بندہ ول ہے، چون ہے۔ ہاں۔ تے ایویں کدے۔ چلو یار، تونے نوں نا، تونے تے ہتھ پھیر تے میں کم شروع کروں، دعا کروں۔ اور آویں نا۔ ہن اے کی ہے، اے کی؟ مینوں تاں کچھ ہی کوئی نہیں۔ تینوں میں آکھیا بھئی ادوں جا کے پتہ کر آ۔ کئی شے دا؟ لپ دانیاں دی۔ ہن ساڈے تاں پرسوں دوائی پائی ہے تے ہن او پیا ہے تے او تے خراب کرسن گے۔ اونوں کم از کم چار دھپاں لواونیاں تے تاں۔ بس اے کپڑے بدلائے میں تے وینی آں۔ ہن 2 منٹ دیر ہی ہو ویندی بندے نوں تیاری کر۔ تے اے سگریٹ کیوں پیندا کھلوتا ہے؟ تینوں میں کتنی دفعہ واجد روکیا کہ اے کم نہ کیتے کر۔ روٹی کھادی ہے تے اس واسطے گیس ہو جاندی ہے، اس کھان پینا اک آدھ سگریٹ۔ او سگریٹ وی تیری سوکن بنی ہوئی ہے۔ اگر سگریٹ توں علاوہ تیری گیس نہیں نکل سکدی۔ سگریٹ پیپ لوا دے۔ پیپ لوا دے۔ بڑا عادت جو بنی ہوئی ہے، او بس پیتی تے ڈکار آیا تے ہضم ہو گیا۔ میرے کول برداشت نہیں ہوندا کہ میں اکھیں دے سامنے تینوں آکھاں بھئی زہر پی۔ اے زہر ہے۔ اے زہر تے بیٹھ۔ توں لگی ہوئی کوئی نہیں، تے تینوں زہر کوئی نہ ملوم، تینوں مکھن ملوم ہویا۔ اچھا۔ جیہڑے بندے لگے ہوئے انہاں توں پچھو۔ معلوم ہوندا اے سگریٹ وچ مکھن بھریا ہویا ہوندا، مکھن۔ او مکھن نہیں، سر تے کپڑا کیتا کر، مینوں اے گل نہیں دسدی، تیریاں جوآں دسدیاں نے وچ۔ وچ میری ہک جوں ہی کوئی نہیں، پہلے مینوں پھرول تاں سہی سر، توں مینوں روز بدنام کیتا ہویا۔ او بڑے جوآں توں بدنام کیتا بھئی سر تے کپڑا کر۔ ہاں، جوآں دسدیاں۔ سارے تھیں والے روکیا مینوں، ایہدے نال شادی نہ کرو، اے تیرے تے قد ہی اکو جیہا نہیں۔ قد ہی اکو جیہا نہیں، اپاں دیاں نہیں۔ لیکن ہن جس ویلے جے ویندا ہے نا کدے، آہندے نے بٹھاندے ہو اک دوئے نال۔ سنا۔ ساری پیار دی گل ہوندی ہے نا۔ تے واجد، تینوں پتہ ہے میں تیرے نال کتنا پیار کرینی ہاں۔ تے دنیا توں کدی 10 روپے دتے نہیں؟ تے میرا پیار تینوں کافی نہیں ہے؟ او نہیں یار۔ 10 روپے دتے نہیں؟ ساڈے گواڑا چاچا، او سانوں 10 10 روپے دیندا۔ اسی آہندے ساڈے نال بڑا پیار کریندا، تے اوندے 10 10 نہ پیندا۔ اچھا، میں ہن تینوں 10 10 روپے دے، میں 10 10 روپے تاں نہیں دے سکدی، تینوں پیار دے سکدی۔ گل سن۔ خیال رکھیں تے شاید بول۔ سمرن پئی آہندی آ، ہاں۔ آونا۔ اچھا، چلو ٹھیک ہے، توں جدے وی جاندا پیا، اللہ تینوں خیر نال لے جاوے۔ ہوندا میرا کوئی رشتہ دار آوے نا، او اولامہ نہ دیویں، اے نہ کہ نوکھ لئیو سو تے ہٹ کے ساڈے کول پچھدی پانی نہیں۔ نہیں، نہیں، تساں بے فکر ہو۔ پتریری مسیری اتنی آنی تے میں آکھیا نہیں۔ دل لگی جتھے بن۔ تسی بے فکر ہو کے ونجو، تساں میری ٹینشن نہیں لینی کہ ماہ نور کوئی شکایت دا موقع۔ میری گل سن، مینوں تیرے تے اپنے نالوں ڈھیر اعتبار ہے۔ آ گئی سمجھ؟ تے پیار کیتا نا تے میں نا ایویں ممی لوک انگل نہ کرے۔ او میاں ایچ کے لائی اس تے ہٹ کے کی کیتا؟ او تے سوانی تے فلانے کول کھلوتی آ، یا تیری میری دس پوے تے فلانے کول کھلوتی آ۔ توں میرے تے اعتبار کردی ہے نا، میں تیرے تے انھا اعتبار کردا۔ میں وی ایویں کردی۔ ساری خدائی مینوں آکھی رکھے نا، ماہ نور بھیڑی ہے تے مینوں توں چنگی لگدی ہے تے توں چنگی ہے۔ ٹھیک ہو گیا واجد۔ اے ہوندا میاں بیوی ہک دوئے دے ہوندے لباس، ہک دوئے دے اوہلا ہوندا۔ نہ توں میرا لانا، میں نہ تیرا لانا۔ اچھا، شامی میرے کن پکوڑے وی لئی آویں واپس۔ آ لے اوئے، جیہڑی شے ڈاکٹر روکی، او میرے کن لازمی لئی آویں۔ گٹکو۔ ہاں، ایہدا کیہو جیہا پیار ہے؟ روز مینوں گٹکی سد لیندا ہے، کدی فتنی سد لیندا ہے۔ اچھا، چلو خیر ہے، پیار تاں کریندا ہی۔ دفعہ واجد نوں آکھیا کتھے راہ تے کھاد دیاں بوریاں نہ سٹیا کرے، بندہ میری کوئی گل ہی نہیں سمجھیندا۔ السلام علیکم۔ جناب، او سمجھے یا نہ سمجھے، آئے ضریب 900 تاں تہاڈی خدمت واسطے حاضر ہے نا۔ بڑی اے تدی تو ساتھیا، ہت اس نال تاں ویتھے آ میرے لے۔ ہاں وے، ہاں؟ توں مینوں اے دس کہ میرا گھر والا کوئی پیار وچ کمی چھڑیندا کہ توں آ گیا نس چیندا میرے گھر وچ؟ تینوں کہیں سمجھایا کوئی نہیں، تینوں عقل کہیں کوئی نہیں دتا؟ جیڑھا آئے ہوندا ہے نا دل ستا، اے جدوں بھونکدا ہے نا، اے تو ہی نہیں ویہندا پیا۔ پر کر، اس دل نوں تاں میں سمجھاواں سوٹے نال۔ گل تاں سن، یکدم تینوں بجلی دی چھاڑ تاں نہیں پائے دے، اس وجہ تینوں رتھاں شتھاں تاں نہیں دتیاں ہوئیاں۔ گل سن میری، ہاں۔ میرا گھر والا میرے نال بہوں پیار کریندے۔ بسم اللہ کراں، صدقے جاواں تیرے توں۔ اے بانے تانے لا کے کدے جاؤں اے؟ بڑی اے پیریں میرے چپل جتی اے تے آکھے بانے ٹھانے لا کے کدے۔ او تاں صرف توں اس توں چپل پا کے نکلدا اے کہ میری رن میرے تے شک نہ کرے، تاں توں۔ کم دھندا ہی باہر کرنا ہوندا یا ساری دیہاڑ ایتھے اندر وڑ کے تے ایتھے بیٹھیاں رہنا ہوندا؟ کم دھندا کوئی نہیں کرنا ہوندا؟ اچھا، میرے نال آہستہ بولیا کر، سمجھ آئی نا؟ تیرا گھر والا، توں میری سوانی، توں مٹھی بولی کر۔ بہرحال نا وسیم، ہن تیرے بہوں ڈرامے ہو گئے نو۔ ہن تاں پورا تھے مینوں آہندا ہے کہ تیرے گھر والے دے پیر کہیں نہیں صحیح۔ میرا تاں اللہ دا شکر ہے کہ میرے پیراں تے بروڑیاں نکلیاں ہوئیاں۔ میرے پیر ٹھیک ہے نا۔ پیراں تے بروڑیاں نہیں نکلیاں ہوئیاں، اونج تیرے پیر کہیں نہیں صحیح۔ کدی اس نکڑ تے کھلوتا ہوندا ہے، کدی اس تے کھلوتا ہوندا ہے۔ میں ایتھے کجھ لاہنا ہی، میرے چ کیہڑی شے دی کمی ہے، دس مینوں۔ میں کسے کول ہی نو کھلوندا تے لوکاں دیاں گلاں تے نہ لگی۔ اے تسی دو ترے باہ جاؤ نا رل کے، تیرا گھر والا انج اے، فلانی دا گھر والا انج اے، فلانی دا گھر والا انج اے۔ اے گلیاں توں علاوہ ہور کوئی کم نہیں ہوندا؟ اودے جا، میرا سر نہ چٹ۔ میں کم کدے جاندا پیا تے آ جاساں شام تائیں۔ جیہڑے کم توں جاندا پیا نا، انہاں مینوں سارے کماں دا پتہ ہے۔ وڈا آیا حاجی صاحب۔ انہاں سوانیاں دی، میں تے ایہو جہی سوانی ہاں وی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وے جھڑ ونجی، توں کیہدے سامنے آ وینا؟ جیہڑیاں کرنیاں نی کر لا، ہے نا؟ تیری زندگی دے جیہڑے دینہہ ہسن دے ہن نا، او سمے چلے گئے نے۔ وے تروٹی نہ وا، ہن کوئی تے چنگی زبان چوں گل کر لئی کر۔ ہن کیہڑا مر گیا ہے، مینوں دس تاں سہی، تروٹ موئے آ۔ اج مینوں بڑا دکھ لگدا، میں رو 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 تے تلا۔ آئے میری پوری سیلری بھری گئی ہنجو نال۔ تے توں ایڈا پیار کرینی اس واجد نال؟ میں بہت زیادہ کرے۔ تے او جناب تہات دے نال لدا ہویا تے ہت نوں پیا آکھے، تیرے بغیر میں نہیں رہ سکدا۔ اتھے او چڑیل میرے گل پئی، تینوں چڑیل پیا سدے۔ پیا آکھے او چڑیل میرے گل پئی ہوئی ہے، تھوڑی بلیاں اکھیاں والی، اینوں میں راتی پھاہ دے تے مرینا، تے توں اپنا انتظام کر، تے توں تے میں شادی کریے۔ پراں ہٹ۔ میں اج جا کے نا اوہدے کول پچھنی آ۔ اللہ دے بندے، اپنا اس تے ضبط۔ واہ تلو واہ، اج صحیح دوڑ لایا ای۔ ہن رچھ توں لڑسیں، ہیں؟ اینوں ہوسی فیصلہ، اے ہٹ تے ہوسی ڈھاسی میرے پیراں تے۔ میں آکھساں میں نہیں پرنیندا، پر پچھے پرنی جاساں۔ اس توں بنا ہور مینوں وی تاں واہ آئی نہیں۔ سمرن بہنو، میں ماہ نور نوں وی سدوایا ہے تے تینوں وی تکلیف دتی ہے۔ اج میں تہاڈے نال نا اک گل کرنی تے نالے اک تہاڈے کولوں مشورہ لونا ہے۔ بھلے توں گل کر۔ آ ماہ نور وی آ گئی ہے۔ واہ نی ماہ نور، گھروں ٹائم لگ گیا ہی نکلن دا۔ کم ہی نہیں مکدا، کی کراں میں تاں۔ تے ہاں، دس میں کیوں سدوایا؟ جیہڑے ساڈے گھر والے ہن، انہاں سانوں نک تے جو کیتا ہویا ہے۔ نہیں، میرا گھر والا، اوہدے وی مڈھوں فون ہی نہیں مکدے۔ مڈھوں گھروں باہر جے چاہوے تے گھر آ جاوے تے پوری پوری رات گھروں باہر۔ میری بہن، اک منٹ، میرا تیرے نال وڈا مسئلہ ہے تے تسی میریاں بہناں ہو، تاں ہی پاروں تاں میں تہانوں ایتھے سدوایا ہے۔ گھر والے جو ساڈے جیہڑے ہن، انہاں سانوں نک تے کیتا ہویا ہے۔ کوئی ایندا حل مینوں دسو۔ اتھے تاں اسی بہہ کے گل کر نہیں سے سکدیاں، اسے وجہ توں میں تہانوں ایتھے سدوایا ہے بھئی ایتھے سکون نال گل کرساں، اک دوئی نال مشورہ کریے۔ جیہڑا میرا گھر والا ہے نا، او تے بہن میری اے دن بدن بس مینوں ٹائم ہی کوئی نہیں دیندا، میرے نال گل ہی کوئی نہیں کردا۔ تے گھر دے وچ وی کاشا نہ ہووے تے اس کدی پچھیا ہی نہیں بھئی کاشا پئی ہے یا کائی نہیں پئی۔ اونج چٹ پے گئی ہے دوئی رن دی، جس ٹائم ایہو جی چٹاں پے جاون، اگلے گھر دا خیال کی رکھنا اینے؟ گھر چولہا بلے نہ بلے، انہاں نے اس گل نال کوئی نہیں، بس اگلے گھر جاوے۔ تے باقی نا میری بہن، ہک بابا ہے، اس کول جاندیاں ہیں، اوندے کول جا کے نا تعویذ دھاگا لے آندیاں۔ کم از کم ساڈے گھر والے ساڈے جوگے تاں رہوے نو۔ کملیو، گل سنو میری، اے جیہڑے تعویذ دھاگے ہوندے نے، اے سارا کوڑ ہوندا نے، پتہ کیوں؟ نہیں، نہیں۔ او 4 دن اثر رہندا ہے تے جس ٹائم اثر ختم ہو جاندا ہے، او وت اوویں دی اوویں لعنت ملی ویندی ہے۔ تے گل سنو میری، اے تساں جاونا تے کلیاں جاؤ، میرا گھر والا تے ایڈا شریف ہے تے ایڈا چنگا ہے، میں تے کوئی نہیں کدائیں وینا۔ کتنا بھاویں تیرے نال کریندا ہووے، توں جان بجھ کے نہیں سانوں دسیندی۔ اے صرف منہ دے مٹھے ہوندے ای نی گھر آلے۔ بڑا چنگا ہے تے بڑا انج ہے۔ جس ٹائم تیرے وی منہ تے لگی نا ساڈے وانگوں، اودوں توں وی پٹدی پٹدی نا ساڈے کول آؤسیں تے سانوں آ کے آکھسیں، ہن میرے نال ٹرو، ہن مینوں یقین ہو گیا کہ بابے صحیح ہے۔ سائیں جیہڑا ہوندا ہے نا، او زخم توں وڈا ہوندا ہے۔ توبہ کرو، توبہ کرو، اللہ۔ ہن میرے نال آمدیاں ہو یا نہیں آمدیاں؟ اچھا، تسی چلو، میں آندی پئی آں۔ میں وی آونا، میں وی اپنے گھر آلے کن کوئی تویز۔ چل ٹور۔ نہیں سانا کہ اکا اوہدا منہ بند، گھروں باہر نکلے ہی نہ، اے کم تے جاوے تے اوہدا گھر اے جاوے یا نہ جاوے، اسی تے میں تے جانا۔ بالی، میری گل سن۔ باجی آنی، توں وی کوئی اللہ توبہ کرا لے۔ چلو، چلو۔ باجی۔ پتہ نہیں کیہو جیہاں رناں نیں، انہاں نوں اپنے گھر والے تے یقین ہی کوئی نہیں۔ میں تاں اپنے گھر والے تے بہوں یقین کرینی آں۔ میں کیوں تویز دھاگے لواں؟ میرا بننا ہویا تے ایویں بن ویسی، مینوں تویزاں دی ضرورت کوئی نہیں۔ جاؤ، جاؤ، میں اپنے گھر میں تینوں کوئی نہیں دے رہی گھتی ودی۔ نہیں، او میرے پچھے کملا ہویا ودا ہے۔ جے توں ایڈی سوہنی ہوندی ہو تے میرے پچھے کملا کیوں ہوندا؟ نہیں، میں تاں آپ چاند دا ٹوٹا تے میرے ناں دا پتہ ہی۔ اپنے آپ نوں گالھیں کڈھیں، ہن مینوں گال نہ کڈھیں، نہیں تاں میں لگی ہوساں تے جان بچا گان چا کرساں۔ میرا نام شاہین ہے، کائی میں اولی پہلی نہیں۔ اج تاں واجد موبائل لبھیندا راہسی۔ اسے وجہ توں میں آکھیا گھر بھاویں اے آ جاوے تے نالے گرمی ہائی پئی، اس وجہ چلی ہوئی آ کے میں کپاہ چ بہہ رہی آں۔ اج تے گندی رن فون کرے تاں سہی جیہڑی وی ہے، اج میں ویکھ اینوں فون تے چریندی۔ اے میرا سوہنا رب، فون آ ونجے اس دا۔ اج توں کر تاں سہی، اج توں تاں اڑے کے لگی پئی ہیں، اج تینوں تاں سیت کنجیا ہی کنجیا۔ اللہ کرے کر دیوے فون، اج میں ایہدے انتظار وچ بس شام تک۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نی گندی کوڑی کوڑی کنجری رن آ، توں میرے گھر آلے تے فون کرینی، میرے گھر آلے تے ڈورے پائی ونی، تیرا ہووے خانہ خراب، شالا توں چٹ ہوویں، آ تینوں دہی توں لسی نصیب نہ ہووے، تینوں خدا غرق کرے۔ توں میرے گھر آلے تے ڈورے پائی ونی، میرے گھر آلے تے اکھ رکھنی ودی، شالا چٹ ہو ونجے توں ہن تے میرے گھر آلے تے۔ السلام علیکم۔ بسم اللہ، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیویں آئی سرکار؟ یار، موٹر سڑ گئی آ اپنی۔ تے دو اک پار پانی دے نہیں دیندے۔ یہ سگنل کوئی نہیں اتھے۔ او وادھا گھاٹا ہوندا رہندا ہے۔ پانی چاہیدا دو اک پار۔ موٹر اپنی لگی گئی، سڑ گئی ہے۔ توں بنوا لے، مستری میرے بیلی، میں فون کرنا۔ نہیں، مستری نوں آکھیا، او تاں گیا لین چھوہر۔ مڑ؟ مڑ سکدی پئی منجی۔ اجو لاونی؟ اجو دے چھڈو تے نہیں تے راتی دے چھڈو۔ 10 وجے نا۔ ہاں۔ میرے لو پرے تے لویں۔ راتی؟ ہاں، میں ہن لگا ہویا نا، میرا وی کماند نوں پانی لگا۔ میں نہیں آندا، او ٹیچا کرا لو جیہڑا کرانا نے۔ 10 وجے میرے آل پرے تے لویں۔ ٹھیک ہے۔ تے اک 4 وجے۔ جی۔ ٹوک اسے کماند دا کٹ کے، ہاں، دو پار تیرے پورے ہو جانے۔ چلو۔ تے یونٹ ویکھ لویں۔ او گھنٹہ ہیٹھاں اتاں وی ہو سکدا۔ او کوئی نہیں، یونٹ ویکھ لویں۔ یونٹ ویکھ۔ میں کوئی نوں پانی تیرے کول لینا۔ ٹھیک۔ یونٹ ویکھ لویں، جتنے یونٹ سڑ گئے اوہدا بل چا دے۔ چلو۔ پانی میرے آل امان دے۔ ٹھیک ہے، مہربانی۔ کوئی گل نہیں۔ شکریہ جی۔ چارجر کدے؟ چارجنگ لگا کھلوتا، اور کر میں لاواں چارج۔ پر میں دے چا۔ چارجر ہے کدے؟ اندر کھلوتا۔ اے چارجر سڑ جاونا، تینوں سکوات تاں بڑا گواڈیاں دا آیا ہویا اے۔ چارجر والا کوئی گواڈ پنا کوئی نہیں۔ اچھا، نہیں سڑیندی، اور موبائل نپا، میں لا چھڑیساں۔ موبائل نپان دی کی؟ دے تاں سہی، میں لا چھڑیساں، ویلا جو اے۔ ہن ایندا میری ڈیوٹی شروع ہو گئی، میں لایا کریساں چارج۔ کہ میرے کول روندا ہے؟ واجد، کیہو جیہاں گلاں کرینا، پتہ نہیں تینوں کی ہو جاندا ہے 5 منٹ وچ، میں نہیں، توں بھج کے ہی موبائل نپیا ہے۔ ویسے نپیا بھئی میں چارج لیساں۔ اتنا گھابریا گھابریا کیوں؟ گھابریا کوئی نوں، آ خدمتاں ڈھیر کرن لگ گئی تے مینوں ہول پون لگ جاندا۔ او کیوں؟ آ خدمتاں تے ڈھیر ہی لگ گئیاں میریاں تے۔ کیوں، میں کدے سر لے جاونا ہے؟ اللہ معاف کرے۔ توں میرا سر ہی لینا ہے، اپنا کدے لے جانا ہے؟ اچھا چلو ٹھیک ہے۔ اج پتہ لگ ویسی کہ توں سر لے جاونا کہ میں سر لے جاونا۔ ویہنی آں تلو دی گل سچی ہے کہ کوڑی ہے پئی۔ اج چارجنگ تے میں لا کے رکھنی۔ نی توں اولی پہلی نہیں ہے، توں کدائیں حور لہہ آئی ہے اسمان توں، تھلے زمین تے ٹری ودی ہے، توں کوئی پری ہے پئی کوڑے منہ والی، گھر منہ نہ متھا تے جین پاڑوں لتھا، کوڑی بٹھل دے منہ والی۔ اچھا، جیہو جہی وی ہاں، تیرے نالوں تاں چنگی ہاں۔ تینوں تاں اگلا کجھ وی نہیں جاندا تے مینوں سونے دی ہر شے لے کے دتی سوں۔ مینوں ہن پیا آہندا، تینوں لہنگا لے کے دیونا ہے تے میں تیری او شوق پوری کریساں۔ او چڑیل جیہڑی گھر بیٹھی ہے، میں گھر جانا تے میرا متھا مکروہ ہو جاندا۔ اے، میں چڑیل ہاں؟ توں ویکھ تاں سہی، اج میں ایہدے کول پچھدی ویکھ، تینوں اے سونے دے لے کے ہر شے پوائی اے، تے مینوں تے اک سچی پتلی نہیں لے کے دیندا۔ توں ویکھ تاں سہی، اج واجد دی تاں خیر کوئی نہیں۔ توں دوبارہ فون کیتا تے میں تیریاں ناساں گھڑ چھڑیساں، کوڑے منہ والی، نر باندری۔ واہ واہ تلو واہ، صحیح تماشا اس آکھیا۔ ہن جیویں نیتیاں دے آہندے سن، تیڑے آپس وچ لڑاونے تے انہاں نے بہہ تے ویکھنا بھئی کیویں ہک دوئے نوں ڈھیندے۔ ہن میں ویہنا بھئی انہاں دا کیویں پیار رہندا ہے۔ اے میرے چکر وچ ہن پھس گئی ہے۔ ہن میں ویہنا واجد توں پھٹدی ہے یا نہیں پھٹدی۔ چل تلو، رشتے اتے دی لڑائی ویکھ اج۔ فون کریندا ای چھوری دے۔ ایڈی تے ایہدی جرأت ہو گئی چھوری دے فون کرن دی۔ اج آ لین دے اینوں گھر۔ میں کیڈا پیار کریندی آں ایہدے نال، کتنا اعتبار کریندی آں۔ مانو، روندی پئی ایں، کی بنیا ای بھالی؟ نی سمرا بھین، میں اجڑ گئی، میں تاں برباد ہو گئی۔ میں تاں اپنے گھر والے تے اتنا یقین کریندی آں، تے او واقعی کسے چھوہر نال گل کریندا۔ میں کیڈا یقین کریندی آں واجد تے۔ ہلا، کسے نال گل کریندا تے نا، اسی اودوں سمجھیندیاں وی رہیاں اسے، توں آکھیا لے میرا گھر والا بہوں چنگا بے، تسی تے ایویں گلاں کریندیاں رہندیاں۔ اچھا سمرن بھین، اللہ دا نام من، میری اک گل من۔ آپاں اسے پیر تے چلیے تویت لین واسطے، ٹھیک ہو ونجے۔ واجد نال میں بہوں پیار کریندی آں۔ اچھا، ہن اس پیر کول چلیے، اودوں تیریاں اسی منتاں کیتیاں کہ ساڈے نال اتھوں تائیں آ چا، توں آکھیا نہیں، میں تے اپنی گھر جانی آں، میرا تے گھر والا بہوں چنگا، مینوں اس تے بہوں یقین۔ اودوں توں نہ گئی، ہن اسی کونی جانا۔ بھالی، اے ویکھ میری منت، میری منت من، اے ویکھ، اس دن دی گل مینوں معاف کر چھوڑ، اج تے میرے نال چل بھین، نہیں میرا واجد میرے کول دور ہو ویسی۔ توں ساڈیاں گلاں انج کیتیاں بھئی جیویں اسی فضول کھپدیاں پئیاں اسی۔ ہن کلی بہہ کے رو اپنے گھر والے کن۔ نہ اسی تیرے نال ٹرنا، جس ٹائم توں ٹریا تے اسی ٹریے، ہن بہو کلی۔ اوئے حالیو، اوئے داڑیو، میں برباد ہو گئی، میں کیہڑے تے حالے آکھاں کہ میرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دس سدھی دے، واجد، تے کی گل روندی بیٹھی؟ میں تروٹی نہ وے، اگے میں اجڑ گئی ہاں، توں کدے آ گیا؟ کی ہویا؟ ہویا کی ہے؟ او گل تاں دسو۔ وے، میرا گھر والا کسے چھوہر نال۔ اے بلا خدا دی، کسے چھوہر نال گلاں کریندا ہے۔ استغفار، توبہ۔ میری کڑی ہوندی نا، تے جیندے نال میری شادی ہوئی ہوئی ہونی آ، میں تاں کسے دے ہتھ ویکھنا ہی نہ۔ آوے، تے مینوں ہن کوئی علاج دس، میں کی کراں؟ تیرے علاج تے میں وچے ہاں، توں پریشان نہ ہو۔ سمجھ، میں تیری سائیڈ لیندا پیاں، لیکن واجد تے مینوں بڑا دکھ ہے۔ ایڈی چند رہندی سوانی، ہیں؟ انج میری سوانی ہوندی، میں متھی نہ اوندے اتے بہن دیندا۔ تے او خنزیر ودا دوئیاں چڑیلیاں لویندا۔ اللہ تینوں ادلے دن دی گل سناواں۔ ہک تے واجد، ہک تے دے نال کڑی، اچی لمی کڑی، پتلی پسند، رتے رنگ دا سوٹ پایا، کالے رنگ دا نقاب ماریا ہویا، کالیاں شیشیاں والی عینک تے برگر کھاندے وتن تے شوارمے۔ برگر؟ بھائی مینوں تیری قسم، توں مریں جے میں سوڑ مریندا پیا ہاں۔ میں اجڑ گئی۔ چپ کر، آئے موڈھا میں تاں سدو دا لئی ونجاں۔ بھائی توں ایتھے آ، پائے تے اپنا نہ روویں۔ کیا کیا؟ ہیں؟ نہیں۔ کیا کیا؟ او چم دی زبان غوطہ کھا گئی اے۔ غوطہ کھا گئی، شالا توں لڑھ مریں۔ میرا گھر برباد ہویا پیا، تینوں عاشقی معشوقی۔ ہن میں تینوں گل دساں، اگر گھر بچاونا ای تاں جیویں واجد آوے، اس تے انج پاؤ جیویں بجلی چمک تے پوندی اے۔ بالکل اونوں آکھ ہنے فیصلہ دے۔ اس تینوں دیونا کوئی نہیں۔ ہیں، دو ترائے واری آکھنا، ایندی رے بانہہ توں پھس تے جھون تے آکھیں، میں فیصلہ لینا، میں تیرے کول نہیں بہنا۔ گل سن، جے اس مینوں سیریس طلاق دے چھوڑی تے میں کدے ویساں؟ تے اے تونا تھدو تاں مامنا ہے تیرے۔ تیری رڑی، تیری او نہیں، میرے آکھن دا مطلب ہے دماغ تے تونے دے وچ، میں اگلا تینوں حل دسیساں۔ چپ کر۔ ہن واجد دے آمدیاں تائیں نا، اینج ادھ بان تے بنی بیٹھی ہوں۔ صحیح ہے؟ اپنے آپ نوں مضبوط کر، ڈرنا جھجکنا نہیں، فیصلہ منگنا ای اوہدے توں۔ بس ٹھیک ہے، توں اندر جا، میں واجد دی انتظار کرینا۔ واہ کرماں والیے، ہن توں اس توں فیصلہ منگ تے او تینوں فیصلہ دیوے تے چڑھ توں تلو دے ہتھیں۔ آ شت نہیں، آ دے۔ السلام علیکم۔ کدھر دے ہوئے ہیں؟ او موٹر تے گیا ہم۔ اگوں بجلی کوئی نہیں۔ ایتھے بھرجائی بیٹھی آ، کن نال فون لایا ہویا سوں۔ ہن چپ کر۔ پتہ ہی میں تے دوتنا آتھن لداں دھر دی نوں فون نہ دے۔ او جنہاں دیاں دھراں دے تول فون ہووے، دھر خراب ہو جاندے۔ آہندا ہم نا تینوں۔ ایتھے لدی ہوئی ہے۔ میری سوانی؟ تیرے دھر دی۔ سچ توڑا ہے، تینوں بڑا پھیڑا لجنا پیا۔ اتھے جتن تائیں تینوں نہ ویکھاں، نہ راتی سمنی آں، نہ بھکھ لددی ہے۔ اتھے میرے دل تے نشئی پائے دیا، تے میرے دل تو تالا تلموہاں پائے دیا۔ میں تاں آئی بھدیندی پئی آں۔ سچی گل کریندا پیا، سچی۔ سن۔ ساری سچی گل کریندا ہن پیا۔ دل انج ہی۔ سچی گل کریندا پیا ہے۔ ہن او اوتھے میں آندا پیا ہم، کن نال فون، کس لے ہی، کس لے ایں۔ آئے او دیکھو۔ کیہدی گل پیا کردا ہے؟ بڑیا۔ میں کدی تیرے گھر دی گل کیتی؟ تے توں کریں جی، اونوں میں ہن تے او بھائی، ہیلو، پہلے اپنے گریبان جھاتی، دس تے دل سارو۔ ساڈے نال نہ کری۔ انج میرے گھر دی ہوندی، میں ڈودیاں تھولوں لت تے آئے اپنے تونے تھائیں اونوں میں وڈھ چھڈنا۔ اوئے، اس میں جتی آکھے، ہن میں وچھا چھوڑیا، میں کہا میں تینوں جتی نہیں لے کے او یار، میری جیہڑی سوانی ہے، اس دی گل نہیں کی۔ ہیں؟ اس کول تاں موبائل ہے کوئی۔ ہیں، تیرے والا فون چا تے ودی ہوئی آ۔ تیرا فون سی دے۔ لو ہوندی ہے۔ او تاں دی میں چلاون دے والے کوئی نہیں۔ چل تو نہیں آندا، اسے تو پیاں دی آئی لو you, میں تیرے بنا مر جاساں۔ تہاڈے دوار تے نہیں سفیدے یا سمبلو ہے؟ ہاں، ہیں۔ نہ آ، اونوں دسدے پر۔ ہاں۔ او پیاندی آ، میں اس توں چڑھ تے درخت منتے تے مار جانا۔ چلو تینوں چلیے۔ او گل سنے نا، اے پکی گل ہے کہ سنی سنائی کر؟ بھائی، تیرے سر دی قسم، توں مرے یا اے تونا مر جاوے جے تلو توڑ پیا مرے دو۔ بس۔ چٹا کوڑا، اے اپنے آپ کول پیا کریندی تے جیہڑی میں ویکھی ہے، میں سچی پیا کرینا، آ تم ہووے جے میں کوڑ ماراں۔ تیری قبر ہے، کیڑے پویں جے میں کوڑ ماراں۔ اوئے میری ادے 70 ست سم چمی ہوئی ہے۔ ہیں؟ توں مڑ میں آندی چائی تھا۔ اوئے، اے لگنی ہے، کیونکہ میں سچی چاہندا پیا۔ اچھا۔ تساں دوواں ہک دوئے دے گل چ آؤنا جے میری گل کوڑی ہووے۔ اپنے تھر دا دھیان کر بھائی۔ آ تینوں۔ اے کوڑے وی ہن تے رولا وی گھت گئے۔ ہاں وے واجد، مینوں دس، اے کون ہے؟ کیہدے نال گل کرینا ہے؟ جلدی کر، مینوں دس۔ نہیں، نہیں، الٹا میں تینوں دساں۔ ہاں، مینوں دس۔ اے سنبلو تے چڑھ کے کس دے پچھے درک ماروں ہے توں؟ او کیڑے سنبلو؟ سارا محلہ آندا رہیا۔ جتنی اے باہر ہی، اتنی اے وچ ہی، اے گٹھی ہی، اے ماس پلیت ہی۔ میں آکھیا، نہ، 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 ماہ نور ایندی نہیں۔ وے شالا تینوں خدا چٹ کرے۔ توں تم ہوویں۔ گل کرینی آ، تیرا خانہ خراب ہو جاوے، توں لڑھ ونجے۔ توں کیہدے نال گل کریندا وے، دس۔ میں جیہڑا لڑھنا نا، او تیرے نال شادی کر کے لڑھ گیا۔ آئے ویکھ میرے مگروں لاؤ۔ جلدی کر، مینوں ہنے فیصلہ چاہیدا، جلدی کر، مینوں طلاق دے۔ میں تیرے کول لینی ہن طلاق، میں 1 منٹ کوئی نہیں رہنا۔ جلدی۔ طلاق؟ پہلے میرے موبائل دے، میں موٹے طلاق نہ دے دے۔ موبائل میں تینوں نہیں دیونا، توں جلدی کر، مینوں طلاق دے۔ جلدی کر۔ اڑی اگے تاں توں بہوں مکرے نے، اگے تاں پیا آہنی آں میرا جھٹ وی نہیں پوندا۔ میرا تاں توں جھٹ ہی نہیں پوندا، پر توں ہن چھوری نال گلاں کرنا، میں فون سنیا ہے خود اپنے۔ ویکھ، اے موبائل ہن میرے کول راہسی۔ تے توں سنبلو تے درک کس پچھے مارو، آئی لو you کینوں سدیندی رہی؟ اچھا، میں آئی لو you? میں تاں کدی نوں آکھیا۔ ہن چپ کر، ہن سنیں۔ ایہہ کیہدا نمبر ہے؟ 1 منٹ۔ ہیلو۔ السلام علیکم۔ نی کوڑے منہ والیا، نی کوڑے دنداں والیا، الا گل تاں کر۔ اے سن، اے کیہدے نال گل کرے نا، سن۔ ہیلو۔ نی توں ترکیان، نی تہاڈا سارا خاندان۔ اے تاں کوئی تیرے نال لڑدی پئی ہے۔ میرے نال لڑدی پئی ہے، تیری بہن ہے۔ جیہدے نال گپاں چ لگا رہنا، لو you, love you لگی رہندی ہے، ہیں؟ میری واجد نال گل کرائے نا اک وار۔ نی تیری جڑ ونجے، نی ہووے تیرا خانہ خراب، تروٹی ناویں، نی کوڑے منہ والی۔ اوئے، اے کون ہے؟ آہندی ہے میری واجد نال گل کروا۔ مینوں ہنے طلاق دے، جلدی کر، مینوں ہنے طلاق۔ اوئے، اور مینوں وکھا تاں سہی۔ نہ، اے موبائل میں کوئی نہیں دیونا، ایہدے تے نمبر ہن پئے۔ شابا توں منٹ لا، مینوں طلاق دے۔ توں نا، میں بھیڑا کیتا جیہڑا تیرے نال شادی۔ میرے ولوں توں اج توں بعد دھی بھین، دھی بھین، دھی بھین، کتنی وار ہو گئی؟ السلام علیکم۔ اے بلا خدا دی، فیصلہ دے چھڈی۔ ہیں؟ موبائل تو میرا دے۔ اوئے، ہن توں پھٹی ہوئی تھی ویندا پیا۔ توں فیصلہ دے چھڈیا، تیری واسطے دھی بھین، پچھاں ہو جا، موبائل ایندے۔ ایندے موبائل۔ تینوں کتنے دیاں دا میں آکھن لگا کملیے۔ او میں تیرے پچھے روندا وداں۔ ہن تینوں طلاق ہو گئی۔ بھاجی نکاح کریے، بس ایدوں لڑ چھٹا۔ اس پچھے سنبلو توں دراک مرینی آ مدری آ۔ وے تروٹی ناویں، وے جڑ گیا، توں جیہڑی بھین نال گل کرے نا، ہن اوہدے نال گل کر۔ او شالا اجڑ۔ ہاں۔ اے میری جھولی آئی، جھولی۔ اے ساڈیاں جھولیاں نیں۔ ایتھے۔ پہلے گل سن۔ چپ کر۔ بھائی چپ کر۔ ہن ویکھیں، ایہو آ یار۔ ہن تینوں اصل گل دساں، ہتی تتی آ۔ کی گل؟ میں تہاڈے دوواں دا پیار ویکھ تے سڑدا بھجدا تہاڈا جو ہاں۔ مینوں بلادری چ ساتھ دتا تسے نا۔ میں سوچیا تہاڈے شیطانی در تے توڑی لے لواں، رب راکھے۔